اللہ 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 تانوں بھی نصیب کر دے اچھی آمین آکھو اللہ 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 اگے جھکن والے پریشانی کھون گے اللہ اگے جھکن والے پریشانی کھون گے عرش نو سائے تھلے حشر نو عرش دی سائے تھلے کھلون گے وضو والا بدن ہو سی نور نال رنگیا ہوئے وضو والا بدن ہو سی نور نال رنگیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا پنج ویلے رب دی نماز پڑھے بندیا تو پنج ویلے رب دی نماز پڑھے بندیا صحیح وقتی اتے جو نمازانی ادام دے صحیح وقتی اتے جو نمازانی ادام دے اللہ تے رسول کل مرتبے او پام دے تو بھی پڑھ تو بھی پڑھ تو بھی پڑھ تو بھی پڑھ رنگ جا محمدی چرنگیا تو بھی پڑھ رنگ جا محمدی چرنگیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا پنج ویلے رب دی نماز پڑھ بندیا نمازیاں نے پانی جا کے حوض تو جے پیمنا کہو انشاءاللہ نمازیاں نے پانی جا کے حوض تو جے پیمنا جنت دیاں باغاں وچ موج نال جیمنا تدے تے ربانی ذات مومناں دا منگیا ہوئے تدے تے ربانی ذات مومناں دا منگیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا پنج ویلے رب دی نماز پڑھ بندیا تو پنج ویلے اللہ